فرات فريم محشر وچار کہندی کل چکر آئی وتی فرات فريم محشر وچار کہندی کل چکر آئی وتی مگر میدان معاشر شیر سماج فرماؤ مادھی کو اج سنن دی نہیں مادھی کو اج سنن دی نہیں تھی مادھی گال منے دی نہیں تھی مادھی گال منے دی نہیں بھول ہوش گئے نسانا دے بھول ہوش گئے نسانا دے دل ہر کہے دی نوجوان موٹر سائیکل دی بتی تے لکھے نے اسا یاراں دے یار ہاں مگر میدان معاشر انہاں یاراں تے دے کمے نہیں آونا اوتھا کمے آونے تے میرے سرکار دی محبت دے کم آونی ہے ہاوے جان سدے دا سارے وقت سماج فرماؤ ذرا تو تے میں سارے نبیاں دی امتاں ہر دروازہ کھڑکا کھڑکا والا سین جڑا عیسی علیہ السلام کول آسن حضرت عیسی علیہ السلام فرمائے سن اذهبوا الى محمد اج ونجو زہرا دے باب دے در تے تھواری گال منی چھنی اے تو تھائی منی چھنی اے ساری کون نہیں سندا اج ساری نہیں منی چھنی جے منی چھنی اے تے اللہ دے محبوب دی منی چھنی اے آکھے عیسی پاک زمانے تو آکھے عیسی